ایڈے خوبصورت ایڈے حسن والے میرے نبی دے ہاتھ نے، اللہ اکبر، کلے ہاتھ نہیں، میرا نبی سارا دا سارا سر دے والاں تو لے کے پیراں دے ناخناں تک اللہ نے بنایا ہی بے مثل بے مثال ہے، بڑا سونا ہے میرا پیغمبر۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا، نبی پاک علیہ السلام نو اللہ تعالی نے بڑا ہی خوبصورت بنایا، کڈا سونا بنایا، ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے۔ ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے، سونے ورگا آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے۔ میرا تصور آدھا ہے، میرا تصور موڑ موڑ چانے ویکھے آمینہ دی گلیے تیرے نالو سونی جنہ او دے پیر دی تلیے، جدوں چاننے تک آیا تھوڑا جنہ شرمایا، پھر تاریاں نو بلایا، جدوں تاریاں جرمٹ پایا، پھر ساریاں نے گایا کہ سونے آندے مان ٹوٹ گئے، سونے آندے مان ٹوٹ گئے، چڑھ چنا تے کر روشنائی تے تیرا ذکر کریں دے تارے، چڑھ چنا تے کر روشنائی نہ کر تمان گنیرا، تیرے جائے چن نت پہ چڑھ سن سنو مدنی باج ہنیرا۔ ایڈا سونا رب سونے نو بنایا تے سونے آندے مان ٹوٹ گئے، سونے ورگا آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونے آندے مان ٹوٹ گئے۔ کالیاں زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی، جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سونے آندے مان ٹوٹ گئے، سونے آندے مان ٹوٹ گئے۔ حضرات دی وقار توجہ کریا جی، غور کریا جی، اللہ تعالیٰ فرماندے وَمَا رَمَيْتَ إِذْ